بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج پیر دا دن ہے تے تسی دھند ویکھو۔ پیر دا دن ہے، 22 تاریخ ہے۔ دھند ویکھو کہ کنی اس ٹائم لاہور منڈی بادامی باغ والی دھند ہے۔ تے انشاءاللہ منڈی آ گئے آں کہ منڈی انشاءاللہ ریٹ the پتہ کرنے آں کہ اج the rate کی ہے، کیونکہ جدوں زیادہ دھند ہوئے گی تے فیر چیزاں وی تھوڑیاں سستیاں ہو گیاں۔ تے کوشش کرنے آں کہ ریٹ پچھنے آں کہ سودیاں the rate کی ہے۔ اج پیر دا دن ہے تے دھند بڑی، بہت زیادہ دھند ہے، جنی وی کہی جا۔ ویکھو نا، ویسے تھوڑا جیہا حصہ نظر آندا، فیر اگے کوئی چیز نہیں نظر آندی، بہت زیادہ دھند ہے۔ باقی انشاءاللہ کوشش کرنے آں کہ ریٹ پچھنے آں کہ اج کل سبزیاں دا کی ریٹ ہے، کی ریٹ شیٹ جا رہیا۔ انشاءاللہ کوشش کر کے تے تہانوں انشاءاللہ دسنے آں۔ تے پوری ویڈیو ویکھی کیتی کرو، ایہہ مہربانی تہاڈی۔ ویڈیو پوری ویکھو گے تے تہانوں پتہ لگدا رہے گا انشاءاللہ۔ کوشش کر۔ السلام علیکم لالا جی۔ لالا، کی حال ہے؟ لالا جی، ٹماٹراں دا وٹا کی پایا؟ 250 روپے بیچ رہے۔ 250 روپے کلو، یعنی کہ 50 روپے کلو۔ سوری، 50 روپے کلو، 250 دی دھڑی، 5 کلو یعنی کہ۔ تے اگے انشاءاللہ ہور سودیاں دا کوشش کرنے آں کہ سودے اج ماشاءاللہ بہت زیادہ آئے ہوئے نیں۔ تے کوشش کرنے آں کہ سودیاں دا ضرور پچھیے، سارے سودیاں the rate پچھاں گے۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، اج گھیے دا وٹا کی؟ 300، 250، یعنی 60 روپے وی، 50 روپے وی۔ ایہہ حالات انشاءاللہ منڈی دے۔ اگے ہور کوشش کرنے آں کہ ہور سودیاں دا وی جیہڑا نا ریٹ، سارے سودیاں دا پچھاں۔ السلام علیکم، کی حال ہے سر؟ لال مولی کی ریٹ ہے؟ مولی 150 دیاں پنج کٹھیاں ہو گئیاں۔ 150 دیاں پنج۔ لال مولی کنے بابا جی؟ 150۔ یار، بڑی مہنگی دے رہے۔ پنج آ۔ کنے پیسے؟ تیرا وڈا ہے۔ چقندر؟ چقندر پا لو 80 روپے کلو۔ ہرا تھوم؟ ایہہ وڈا کٹھا 200، چھوٹا 50 روپے۔ تے ایہہ پیاز دا؟ 100 دا۔ پیاز 100 روپے دا۔ پیاز 100 روپے دا۔ اگے؟ دھنیا 100 روپے دھڑی۔ 100 روپے؟ دھڑی، 5 کلو۔ 5 کلو یعنی کہ دیندے، 100 روپے دی کٹھی دیندے نیں۔ ایہہ گل ہے۔ اینا ظلم نہ کریا کرو۔ صحیح گل۔ نہیں پتر۔ ایس بھائی دھنیا 800 من دا دے۔ دکاناں دیندے 50 روپے دی، 100 روپے دی کٹھی دیندے۔ انہیں فری دیندے پئے نیں پتر اج کل۔ اچھا، اگے گل اصل ہے مٹراں دی۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، مٹر کی ریٹ پایا جے؟ ہیں؟ 500، 450۔ 500، 450، 500، 450، ایہہ تاں ہے مٹراں دا، کیونکہ مٹراں the rate جیہڑا نا اج کل ٹٹیا ہویا ہے۔ مٹراں the rate S time جیہڑا نا ٹٹیا ہے۔ باقی انشاءاللہ کوشش کرنے آں کہ ایہدے، لالا، کی ریٹ ہے؟ 500؟ کی اج مہنگا ہویا ہے؟ ٹھیک ہو گیا، اج تھوڑا جیہا تیز ہے، کہندے جی 50 روپیہ تھوڑا فرق پیا ہے۔ کل 450 سی، اج 500 ہے، بس اینا کو فرق ہے۔ کیونکہ اج دھند بہت زیادہ ہے، بہت شدید دھند ہے، یعنی کہ زیادہ دھند ہون نال نا۔ لالا، ادرک کی ریٹ پا رہے؟ 300 روپے کلو، 300 روپے کلو جیہڑا نا ادرک اس ٹائم پا رہے نیں۔ باقی اج جیہڑا مٹراں دا وٹا ہے نا، مٹر تھوڑے جیہے گھٹ ہے نا اج۔ اج مٹراں دا وٹا تھوڑا جیہا تیز۔ نہیں، 500 اج کہہ، اج 500، اج 500 کہہ رہے۔ 450۔ چلو، اچھی گل ہے کہ 450 وی ملن۔ باقی زیادہ جیہڑا اج جیہڑا نا وٹا 500 کہہ رہے ہیں، ٹھیک ہے نا۔ باقی سبزیاں بہت آئیاں ہوئیاں، بہت زیادہ سبزیاں آئیاں ہوئیاں۔ اوہدی وجہ نال جیہڑا نا فیر تھوڑا جیہا ہو سکے۔ سر، گاجر دا اج کی ریٹ ہے؟ سر، جوڑا 350، 10 کلو 350، دھڑی 200 روپے۔ 350 دی دو؟ ہاں، 10 کلو۔ تے دھڑی 200 دی، یعنی کہ 40 روپے کلو، ٹھیک ہے نا؟ 35، 40، بس ایہو ہی پیندا پیا نا۔ لالا، مٹر؟ 450۔ مٹراں the rate 450، 500، 450، 500 مٹراں the rate ہے۔ لیکن اج مولی بہت زیادہ آئی ہوئی کہ مولی جیہڑا نا، مولی دا وٹا اج 200، 150، 250، 150، 200، 250، بس ایہہ ہی وٹا جیہڑا نا اس ٹائم پے رہیا۔ ادرک گئی سی 500 تے، لیکن ایہہ واپس آ گئی 300 تے، جیہڑا نا واپس دوبارہ آ گئی۔ باقی انشاءاللہ کوشش۔ اچھا کہ آلو جیہڑا نا، آلو جیہڑا چنگا ہے نا، اوہ وی اس ٹائم 150 نوں آلو وکدا پیا۔ چنگا آلو جیہڑا نا، یعنی 30 روپے کلو، 10 روپے کلو، 15 روپے، 20 روپے، مختلف ریٹ تے وکدا پیا۔ میں کہیا، ایہہ وٹا کی ریٹ پایا ہے مٹراں دا؟ کیوں؟ کئی 450، کوئی 500۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ویکھو جی، ایہہ فرق ہوندا اے تھوڑا جیہا چیز دا، ایہہ تھوڑا چیز دا فرق ہوندا اے، کوئی ہور ایہہ گل نہیں اے۔ چنگے مٹر ہن، اوہ 500 وکدے پئے ہن، جیہڑے تھوڑے ماٹھے ہن، اوہ 450، اوہ ایہہ ریٹ وکدے پئے ہن۔ ہور کی حال، ٹھیک اے؟ میں کہیا باتھو کی ریٹ پایا اے؟ کیوں؟ بابا، کی ریٹ اے؟ 200، 250، 200، 250، جیہڑی 800، 900، 1500 تک وی ایہہ دھڑی گئی اے۔ لیکن ایس ٹائم، ہاں، بس مڑ اللہ تعالیٰ دی شان اے۔ باقی انشاءاللہ ایس ٹائم فی الحال جیہڑا سبزیاں دے ریٹ ہن، ماشاءاللہ بہت ڈاؤن ہن، زیادہ ڈاؤن ہن۔ اگر کوئی مزید چیز سستی ہوئے تے فیر انشاءاللہ تہانوں دساں گے کہ کی ریٹ اے۔ لالا، چائنا گاجر کی ریٹ اے؟ 1000 روپے دھڑی، 1000 روپے دھڑی چائنا گاجر، کیونکہ چائنا گاجر جیہڑا نا، اوہ ایہو ای ریٹ رہندی اے۔ تے لیکن ایس ٹائم دھند ویکھو کہ دھند کنی، کہ تہانوں پتہ لگے کہ دھند دا کی حالات اے۔ جنی دھند ہوئے گی، اونے مزید سودے وی سستے ہون گے، ایہہ گل ضرور اے۔ لالا، شملہ مرچ 600، 600 روپے دھڑی۔ تے کریلا؟ کریلا 800 روپے دھڑی۔ کراچی دا اے نا کریلا۔ تے ایہہ چقندر؟ 400، 400 روپے دھڑی۔ کریلا جیہڑا نا، ایہہ چقندر 400 روپے دھڑی۔ باقی اگے ساگ پچھیے۔ بھائی صاحب، ساگ دا کی ریٹ اے؟ 200۔ واہ بھائی واہ، 40 روپے کلو، 40 روپے کلو ساگ اے۔ میتھی the rate پتہ کراں گے، دھنیے دا تہانوں اسیں تاں، ہاں جی؟ دھنیا 20 روپے کلو۔ دھنیا 20 روپے کلو۔ دھنیا 20 روپے کلو، 100 دی 5 کلو بندا اے۔ ہاں جی۔ 100 دا بندا اے نا۔ اچھا، اج توں پہلے دو تن دن ویکھ، اج دھند بہت زیادہ یار، بہت زیادہ دھند اے۔ اوہدی وجہ توں وی جیہڑا نا، اگے میتھی آ گئی، میتھی the rate the پتہ کریے۔ بھائی صاحب، میتھی کی ریٹ پائی جے؟ میتھی 250 روپے دھڑی، ساگ 200 روپے دھڑی، میتھی 250 روپے دھڑی۔ ساگ 100 روپے دھڑی۔ ساگ 100 روپے دھڑی۔ 100 روپے دھڑی۔ 40 روپے۔ چل بھائی، 300 من، 50 روپے دھڑی گوبھی۔ مر گیا وپاری۔ مر گیا وپاری بھائی۔ کرائے نہیں پورے ہوندے۔ ایہہ ویکھو گوبھی افسراں پر کتی جے۔ دیہاڑیاں والے مزدور فضول مال کھا رہے اج کل۔ 10 روپے کلو۔ کل گوبھی چار دھڑیاں 100 دیاں ہائیاں، لیکن اج بس تھوڑی رک گئی۔ لالا، بینگن کی ریٹ پایا نے؟ تے 100 روپے، 100 روپے۔ 300 روپے دے 5 کلو، 100 روپے دھڑی۔ جلدی کر، جلدی کر، منٹ لا، جلدی کر۔ ویکھو کیڈا پیار نال بھائی ہوری ریٹ دس رہے، خیال وی کیتا کر۔ جیہڑا پیار والا ریٹ دسدے نا، اوہناں چ ہمیشہ پیار محبت ہوندی اے، ایہہ گل یاد رکھنی۔ بھائی صاحب، باتھو کی ریٹ اے؟ بس 80۔ 400 روپے نوں۔ ویکھو، 500، 400، 500، 400، ایہہ باتھو the rate اے۔ ساگ 100 روپے وی دھڑی اے، 200 روپے وی دھڑی اے۔ اگے پالک دا نہیں پتہ کہ پالک والے کی کردے پئے نیں۔ 150 دی دھڑی اے۔ پالک 150 دی دھڑی۔ ہاں جی۔ کنیاں دھڑیاں پائیاں نیں؟ صحیح گل کریں۔ اچھا، ایہہ وی دس دے عوام نوں کہ سودے سستے نیں کہ مہنگے؟ سودے سارے سستے ہوئے نیں، لیکن چڑھا نہیں آ۔ دروازے کے جا کے 20، 30 روپے کلو ہر سبزی۔ اوہدی وجہ ہے نا اک، اوہدی وجہ ہے نا، ہولا سودا پا کے ٹردے نیں ریڑھیاں والے۔ سستا سودا لے کے چلے جاندے، جیہڑا چنگا سودا اوہ۔ ماڑو پچھیے۔ السلام علیکم لالا، کی ریٹ ہے بینگن؟ لیکن اوہ 250، 250۔ اچھا، 250۔ تے ٹینڈیاں؟ ٹینڈی؟ ٹینڈی 250۔ ٹینڈی 250۔ ماڑو وی 250؟ نہیں، ماڑو 150۔ ماڑو 150، ٹینڈی 250۔ اسے طریقے جیہڑے سودے ہن نا، سودیاں دے ریٹ ایس ٹائم جیہڑے نا بہت، فی الحال بہت ڈگے پئے نیں۔ کیوں؟ حالات ڈاؤن ہو گئے یار۔ ایہہ ہوندا رہندا اے، ایہہ کچھ ہوندا رہندا اے، فیر کی کریے؟ کی ریٹ وٹا پایا اے مونگری دا؟ ہیں؟ 100 روپے۔ مونگری 100 روپے، مونگری جیہڑا نا 100 روپے کلو، یعنی کہ کلو 500 دی دھڑی، 500 دی دھڑی، 100 روپے کلو۔ سر، کی وٹا کی اے؟ 150 روپے دھڑی، یعنی 30 روپے کلو، 30 روپے کلو جیہڑا نا۔ الحمدللہ، سد کے دسن گے بھئی ایہہ ریٹ اے، ٹھیک اے نا؟ کدی غلط کسے نوں ریٹ نہیں دیاں گے، اپنے کولوں ریٹ نہیں دیاں۔ بھائی صاحب، کی ریٹ وٹا؟ 30 روپے کلو۔ 150 نوں دھڑی۔ تے تسی آلو ویکھ لو کہ آلو کڈے کڈے ہون گے۔ ایہہ چپس والے آلو ہے، 150 روپے دھڑی، 30 روپے کلو۔ ٹھیک ہے، منڈی آؤ، منڈی تہانوں آ کے پتہ لگے۔ لالا، کریلا بڑا سوہنا توں جوڑی آنا اج، ہیں؟ 800 روپے دھڑی وی لے کے آئے کراچیوں، 2,45,000 روپے گڈی دا کرایہ۔ آ تیری خیر ہووے۔ تے ایتھے کرایہ کی لے رہے دھڑی دا؟ ایتھے 800 روپے دھڑی۔ 800 روپے دھڑی۔ تے ٹینڈی اج؟ ٹینڈی 250، ٹینڈی دا جیہڑا ریٹ ہے نا، اوہ 250 ہے۔ ٹھیک ہے نا؟ لالا، پیاز دا وٹا کی پا چھڈیا نا؟ 350۔ پیاز سستا ہویا ہے، کیونکہ اوہ تہانوں دسیا نا، پیاز جیہڑا نا 350 روپے دھڑی فی الحال جیہڑا اس ٹائم موجود وکدا پیا نا، اوہ 350 دھڑی۔ تھوڑا ماشاءاللہ اج وی رش ٹھیک ہے اج، حالانکہ پیر دا دن ہے، باقی دھند بہت زیادہ ہے، بہت زیادہ دھند ہیگی ہے، انتہا دی دھند ہے۔ تے اج تاں ہتھ وی یقین جانو جیباں چوں باہر نہیں کڈھیا جا رہیا کہ ہتھ وی کڈھ لئیے۔ اگے کھیرے دا پتہ۔ لالا، کنے دا کھیرے دا پیکٹ ہے؟ 250 دا کھیرا، 250۔ کھیرا تھوڑا جیہا کوئی سستا ہو گیا۔ اس طریقہ 250 جی، 250 دس رہے، 250۔ باقی انشاءاللہ تہانوں پورا پورا ماحول وی وکھاندا جائیدا، ریٹ we پچھدے جائیدا، ریٹ دسدے وی جائیدا کہ ایہہ ریٹ تاں جیہڑا نا اس ٹائم چلدا پیا سودا۔ ٹھیک ہے سر، دھند کیسا حال کر رہی ہے؟ مزہ آ گیا، مری موج، انجوائے۔ ادرک واپسی آ گیا، 300 تے آ گیا۔ ہاں جی۔ تے چائنا تھوم اوہ 400، دیسی 200، دیسی 200۔ ایہہ حالات جیہڑا منڈی دا اس ٹائم صورتحال ہے نا، گاجر 200 وی وکدی پئی، 150 وی وکدی پئی۔ گاجر مختلف ریٹ تے ہے۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے گاجر؟ ہاں؟ 200 دیاں 5 کلو۔ لیکن جیہڑی تھوڑی جیہی ہولی ہے نا، اوہ 150 وی وکدی پئی۔ مرچاں 300 روپے دھڑی واجاں مار رہے نیں۔ لے لو جنیاں دل نال لے لو۔ جناب یار، 100 روپے، 100 روپے، 100 روپے۔ ہاں جی صاحب، کی حال چال ہے؟ حاجی صاحب آ گیا اوہی ٹائم۔ بالکل، بالکل۔ جیہڑا ٹائم چھڈ کے گیا سی نا، ہاں جی، ہاں جی۔ اوہ ٹائم بعد چل رہے نیں۔ گونگل 100 روپے چل رہے نیں۔ تیرا کی وٹا ہے؟ 150۔ بڑی گل ہے۔ تے جیہڑا تیرے کوشش کری دی، ہر ریٹ پچھی دا، ہر چیز the rate پچھی دا، کوئی چیز ایسی رہ نہ جائے کہ جیہڑی تہاڈے تک نہ پہنچے، ٹھیک ہے نا؟ ایہہ کوشش ضرور کری دی۔ ہم چھاپے والے ہیں، مزدوری بتاؤ اس کی۔ اوتھے انشاءاللہ تہانوں پوری مالٹے the detail ملے گی، کنوں دی، فروٹر دی، گریپ فروٹ دی، دوسرے دی، شکری مالٹے دی، شکری مالٹے دی، اوہ تہانوں اوتھے جے انفارمیشن مل جائے گی میرے دوسرے چینل اسلم گرین لائف تے۔ باقی اج گوبھی دا، لالا، کی ریٹ اج گوبھی دا چلدا پیا؟ 150 دا جوڑا، اس توں تھلے نہیں اج۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایہہ تاں ہے گوبھی والی سائیڈ تے، ٹھیک ہے نا؟ کہ گوبھی the rate کی اج دا چل رہیا ہے، لیکن ایتھے چلدی پئی ہے، 50 وی چلدی پئی ہے، 150 دے دو وی چلدیاں پئی، ٹھیک ہے نا؟ 50، 60، 70 جتھے وی آندا ہے نا، ویچی جا رہے نیں، ویچی جا رہے، جنا وی ہو سکدا نا۔ یعنی کہ گوبھی the rate بہت شدید مندا ہے، بہت شدید مندا، ٹھیک ہے نا، خاص کر گوبھی دا۔ کل تاں گوبھی دیاں چار دھڑیاں آئیاں 100 دیاں، ٹھیک ہے نا، لیکن اج 50 تارے آئے، 50 تارے، یعنی کہ 10 روپے کلو جیہڑا نا عام وکدی پئی۔ عام وکن ڈئی۔ عام جیہڑا نا 10 روپے عام وکدی پئی۔ 50 روپے دھڑی عام وکدی پئی ہے۔